فرمایا ہے پتا چلیا مومنوں مسلمانوں قرآن نال محبت کرنے والے ہو قرآن نال عقیدت کرنے والے ہو قرآن نال پیار کرنے والے ہو اے ماہ مقدس رب دا مہینہ جیڑا وے اے قرآن دی سالگرہ دا مہینہ ہے اے قرآن دی سالگرہ دا مہینہ ہے آج جناب والا کسے دی سالگرہ ہوئے کسے افسر دی سالگرہ ہوئے کسے وزیر دی سالگرہ ہوئے وہ اپنی سالگرہ دے لوکاں کو تحفے دیندا وے لوکاں کو تحفے دیندا وے اپنے ملازماں کو تحفے دیندا وے اپنے ملازماں کو جناب والا انعام دیندا انعام کرام دیندا وے اگر وزیر اعظم دی سالگرہ ہوئے تے وہ جناب والا ملک دے اندر انعام تقسیم کردا وے ملک دے اندر جناب والا لوگاں دے اوتے اپنے خاص نظر کرم فرماتا وے لیکن مسلمانوں کے وہ مہینہ وے جڑا قرآن دی سالگرہ دا مہینہ ہے جڑا قرآن دی سالگرہ دا مہینہ ہے اکھاں کھول کے بالکل ہی ویکھنا پیار نال بولنا وے تاکہ پتہ چلے قرآن نال محبت کرنے والے نے قرآن نال پیار کرنے والے نے قرآن نال محبت کرنے والے نے قرآن نال عقیدت رکھنے والے نے آپ مسلماناں جناب والا تیری تے میری سالگرہ ہوئے اسی اپنی سالگرہ دے جناب والا لوکاں دے اندر تحفے تقسیم کرنے آ لوکاں دے اندر گفٹ تقسیم کرنے آ لیکن جدوں رب دے قرآن دی سالگرہ آئی جدو رب دے قرآن دی سالگرہ آئی ہے اللہ رب کائنات نے فرمایا اے مہینہ میرے قرآن دی سالگرہ وے اے مہینہ میرے قرآن دی سالگرہ وے یا اللہ ساڈی سالگرہ ہوے اسی دے لوکاں دے اندر انعام تقسیم کرنے آ اسی دے لوکاں دے اندر جناب والا گفٹ تقسیم کرنے آ یا اللہ تو ہی تقسیم کرے گا فرمایا جدو پہلا 10 دن آن گے میں لوکاں دے تے اپنی رحمت نازل فرماواں گا جدو پہلے 10 دن آن گے فرمایا ماہ رمضان شروع ہوئے گا فرمایا جدو پہلے 10 دن آن گے فرمایا میں اپنی رحمت نازل فرما دیواں گا انہاں 10 دناں دے اندر میں بندیاں تے رحمت نازل فرماواں گا یا اللہ اور بھی کرے گا فرمایا جدو دوسرا عشرہ شروع ہوئے گا جدو دوسرے 10 دن شروع ہون گے میں لوکاں کو بخش دیواں گا میں لوکاں کو بخش دیواں گا سن قرآن دی سالگرہ تے کی ملدا پیا وے قرآن دی سالگرہ تے کیڑا گفٹ ملے جاوے پہلے 10 دناں دے اندر رحمت نازل ہوتی ہے اللہ فرماتا ہے میں اپنے بندیاں تے رحمت نازل فرماواں گا میں اپنے بندیاں تے کرم نوازی کراں گا میں اپنے بندیاں تے مہربانی کراں گا جدوں دوسرے 10 دن شروع ہون گے جدوں 10 دن ختم ہون جدوں دوسرے عشرہ شروع ہوے گا فرمایا پھر اس عشرے دے اندر میں اپنے بندیاں کو بخش دیواں گا میں اپنے بندیاں کو بخش دیواں گا قرآن خدا دی قدرت دا انمول خزانہ ہے قرآن خدا دی قدرت دا ایک انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے ہویا نازل کملی والے نوجوانوں دعوت فکر بولو بولو ہویا نازل کملی والے تے جڑا نبیاں وچ یگانہ ہے بولو بولو ہویا نازل کملی والے تے جڑا نبیاں وچ یگانہ قرآن ہے جنہیں قبر چ کم آنے جتھے تیری پارٹی تینوں چھڑ جاوے گی نا جس پارٹی دے خاطر تو مولوی نہ لڑے جس پارٹی دے خاطر سکے پران نہ لڑے جس پارٹی دی خاطر رشتہ داریاں چھڑے جس پارٹی دی خاطر تو یارہ بیلیاں نہ لڑے میں خدا دی قسم چوکے کنو پارٹی تینوں تے چھڑ جاوے گی اتھے تینوں رب دا قرآن فرما دے پیار نال بول سبحان اللہ آج اس قرآن کا ذکر خیر کرنا ہوئے آؤ مسلمان رب کائنات جو نظر کریں میں فرما بولو تسی اپنی سالگرہ تے اپنی حیثیت کے مطابق گفٹ دے دیو اپنی حیثیت کے مطابق گفٹ دے دیو اللہ رب کائنات نے فرمایا میں گفٹ دیواں گا فرما پہلے 10 دنوں کے اندر رحمت نازل فرماواں گا دوسرے 10 دنوں کے اندر میں بخش دیواں گا لوکاں دے گناہ بخش
والا وزیر اعظم دی سالگرہ ہوے وزیر اعظم قیدیاں نو آزادی دے دیندا کئی وزیر اعظم قیدیاں نو آزادی دے دیندے نے رب نے فرمایا میرے قرآن دی سالگرہ وے میرے قرآن دی سالگرہ دا مہینہ وے فرمایا قرآن نال محبت کرنا تیرا کام ہے جہنم تو نجات دینا رب دا کام ہے پھر کیوں نہ کیے قرآن خدا دی قدرت دا ایک انمول خزانہ ہے قرآن خدا دی قدرت دا انمول خزانہ ہے ہویا نا دل کملی والے دے ہویا نا دل کملی والے دے جڑا نبیاں ویندے گا اچھا بھی اتنا مجمع ویسے مزہ نہیں آتا پیار نال جڑے بچے نے آسر بچیاں منڈیاں نے دوسرے بندے کو بالکل دعوت نہیں ہے تو نہ وہ غصہ کرے بعد نکل کے کہتے جی مولوی سبحان اللہ واسطے بڑا زور دینا ہے میں کہا ہاں سبحان اللہ میرے پیچھے دادے کا نام تو کوئی نہیں رب دا نام ہے تو میں رب دے نام دی زور دینا کہ رب دا نام آکھو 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 کئی کہتے ہیں نہیں تسی اسی نہیں کو آکھنا چاہتے تو کیوں آکھوانا تو میں ہاتھ جوڑ کے آکھاں گا یہ نہیں تسی آکھنا چاہتے تو بابا جی میری کی ضرورت ہے میں تانوں اخواما نہ آکھو تہاڈا نہیں بخشش دا ارادہ تے نہ آکھو جندا بخشش دا ارادہ ہے بخشش ہو جائے پیار نال بولو سبحان اللہ مل گیا تو قرآن خدا کی قدرت دا ایک انمول خزانہ ہے ہویا نا دل کملی جی جی نوجوانوں اللہ سلامت رکھے ہویا نا دل کملی والے دے جڑا نبیاں ویندے گا ہاں بولو بولو ہویا نا دل کملی والے دے جڑا نبیاں ویندے گا خال کے کائنات نے فرمایا پورا مہینہ یہ میں اپنی رحمتہ نازل کرنا بخشش نازل کرنا جہنم تو آزاد کرنا یا اللہ اور کی کرے گا فرمایا اس مہینے کے اندر ایک رات رکھی ہے جڑی لیلۃ القدر خیر من الف شہر فرمایا او رات 1000 مہینے دی عبادت نالوں بہتر رات ہے او رات جڑی یا اللہ اس رات کے یا اللہ اس رات کے اندر ہویا کی ہے اس رات کے اندر کی کم کیا ہو گیا جن دی وجہ نال تو 1000 مہینے نالوں بہتر قرار دے دیتا ہے اس رات نو عظمتاں کیوں دتیاں نے اس رات نو مقام کیوں دیتا ہے اس رات نو شان کیوں دی فرما مولوی چپ کر جا اس رات دی نسبت میرے قرآن دے نال ہائے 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 جس رات دی نسبت جناب والا مہینے سارے رب نے بنائے نے راتاں رب نے بنائیاں نے دن رب نے بنائے نے لیکن کسے دن نو اے شان نہیں دی جڑی لیلۃ القدر نو شان ملی ہے کیونکہ لیلۃ القدر ہوگی انا انزلناہ فی لیلۃ القدر فرمایا کہ لیلۃ القدر دی رات ہو رات ہے جس رات اندر رب دا قرآن نازل ہویا ہے بولو بولو جس رات اندر رب دا قرآن نازل ہویا ہے وہ مسلمان بھائی جس رات کے اندر رب دا قرآن نازل ہوئے اس رات دی یہ شان ہے جس رات اندر صاحب قرآن آوے جس رات اندر قرآن نازل ہوئے اس رات دی شان ہے اس رات دا مقام ہے اس رات دی فضیلت ہے کہ 1000 مہینے نالوں بہتر رات ہے تے پھر جس رات دے اندر قرآن والا آوے پھر کیوں نہ کیے فضل رب اللہ اور کیا اللہ سلامت رکھے اللہ سلامت رکھے فضل رب اللہ اور کیا ہاں ہاں مزہ آ گیا فضل رب اللہ اور کیا یا اللہ جڑا اچھی بڑے رات کو کملی والے بھی زیارت نصیب ہو جائے فضل رب اللہ سلامت رکھے فضل رب المولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا یہ مل گئے مصطفیٰ اور کیا تو آؤ مسلمانوں رب کائنات نے قرآن دی عظمت شان بیان کرتے ہوئے فرمایا الف لام
किताब ला रैब फीहि हुदल लिल मुत्तकीन। रब्बे कायनात ने फरमाया ला रैब की वो किताब है जिसके अंदर शक को कोई नहीं है, इसके अंदर शक कोई नहीं है, ऐब कोई नहीं। या अल्लाह वजह की है, या अल्लाह क्यों आखिया वे इसके अंदर शक नहीं है? तेरी ते किसे गल अंदर शक कोई नहीं गा, तेरी ते किसे गल के अंदर शक कोई नहीं है, तेरी किसे गल के अंदर ऐब कोई नहीं है। क्यों आखिया वे? अल्लाह ने फरमाया तेनू पता नहीं है, एक वेला वो भी आवेगा कुछ लोग कुरान ते शक करेंगे। मैं ये दसना चाहना कुरान मेरे नबी का खुलक है, कुरान मेरे नबी की सिफत का नाम है, खुलक मेरे नबी की सिफत का नाम है। जिसकी एक सिफत की मिसाल कोई नहीं है, उस नबी की मिसाल कोई हो सकती है। क्या ही बात है, बोले नहीं समझे नहीं तुसी जिंदी एक सिफत नू कोई बंदा ना समझ सके। कुरान मेरे नबी पाक अलैहि सलाम दा खुलक है, कुरान मुस्तफा करीम अलैहि सलाम दा बोलो खुलक है। सुनियो वैसे मैं हाथ बंद क्या करूं, बोलिया करो, खुदा की कसम बोलिया करो। ये क़यामत वाले दिन किधर मेरा ताड़ा टाकरा हो गया ना, उत्थे तुसी आखोगे वाकया नूरानी सच कहंदा से, बोलिया करो। वरना क़यामत वाले दिन अल यौमा नख्तिमु अला अफ़वाहिहिम व तुकल्लिमुना अयदीहिम, क़यामत वाले दिन मुंह उत्ते मोहर लग जानी, मुंह उत्ते मोहर लग जानी। क़यामत वाले दिन बोल उत्थे बंदा आखेगा मैं बोल लवां, ते मेरे आला ने फरमांदे ने आज ले आज बोल लै, आज उन्हां दे हक च बोल ते कल नूं पछताना ना पवे। जदों सरकार जदों बंदा कब्र च जावेगा ना ते सवाल होएगा मन रब्बू का, मन रब्बू का, मा दीनू का, मा तकूल फी हक़्क़ि हाज़ा रजुल। तीन सवाल होंगे। ये दीगर कुतुब हदीस के अंदर ने तीन सवाल, गौर नाल सुनी, ये तीन सवाल ने दीगर कुतुब के अंदर। बुखारी शरीफ के अंदर सिर्फ एक कोई सवाल है, मैं पूरी जिम्मेदारी नाल कर रहा हूं। बुखारी के अंदर सिर्फ एक सवाल है, कब्र के अंदर सिर्फ एक सवाल होना। इमाम बुखारी ने सिर्फ एक सवाल का जिक्र किया, केड़ा? फरमाया कब्र के अंदर सवाल होगा मा तकूल फी हक़्क़ि हाज़ा रजुल, इस हस्ती के बारे दस की कहता से, इस हस्ती के बारे दस की कहता से। जब वो बंदा कब्र के अंदर पहुंचेगा, जब फरिश्ते सवाल करेंगे ना, दस इस हस्ती के बारे की आखेगा? आशिक़ रसूल के पिताब के आखेगा मैं मर के पहुंचा हूं इस दिल रुबा के वास्ते। फरिश्तियों मेरे को की पूछदे हो? फरिश्तियों मेरे को की पूछदे हो? मेरे को पूछदे हो? मैं ते ओ बंदा वां जेड़ा नूरी मस्जिद के अंदर बैठ के, जेड़ा नूरी मस्जिद के अंदर बैठ के मैं ते नबी दे गुण ते गाने गाता हुंदा था, नबी दे तराने पढ़ता हुंदा था, मर के पहुंचा हूं इस दिल रुबा के वास्ते। यार रब्बे कायनात ने फरमाया रात अता की है, जिस रात के अंदर जेड़ी 1000 महीना बेहतर है ते कुरान की शान बयान करता हो। अल्लाह ने फरमाया मेरा नबी भी अल्लाह साडा की साडे सुन्नी मुसलमान भाइयों अपने कदरां ते नाद करया करो, अपनी किस्मत ते नाद करया करो। अल्लाह रब्बे कायनात ने नबी दी ज़ात नबी आला अता फरमाया है। मेरे आला ने फरमाते ने सबसे आला लामा। नौजवानों ने दावत हाथ चुक के पढ़ो, मिल के पढ़ो, सबसे आला सलामत रखे जेड़े नबी ने जिक्र सुने ने। अल्लाह किसी ने ऊपर को माकूल फरमाया सबसे अल्लाह ला खल्क से आलिया
आला, नबी दे सहाबा आला, नबी आला, नबी दी किताब आला है, नबी दे सहाबा आला है। इस गल ते खत्म नहीं हुई, फरमाया मेरा नबी ते आला है ही है, क्योंकि मेरे नबी की उम्मत होगी सारी उम्मतां नालों आला होगी। हाय हाय मजा नहीं आया, समझा नहीं गए, जेड़ा समझ गया वे नबी दी शान ते अपनी है, नबी दी शान ते बलाओ बला है। फरमाया मेरे नबी दी जेड़ी उम्मत होगी वो उम्मती सारे नबियां नालों आला होणगे। फिर क्यों ना किए मिल गए मुस्तफा और क्या ये आए सलामत रखे अल्लाह रब्बे कायनात हम मिल गए मुस्तफा और क्या हम दीवाने बन जाओ। हदीस से पाक जाता है जिक्र इंज करो कि दुनिया वाले जेड़े ने दुनिया वाले जेड़े दुनियादार ने वो तानू आखण ये दीवाने ने ये पागल हो गए ने। हदीस से पाक अंदर आंदा जिक्र इस अंदाज ना करो कि लोग दुनियादार जेड़े ना दुनिया दे पुजारी वो तानू आखणे यार ये पुजारी है ये पागल होए फिरदे ने। देखे किवें दीवाने दीवानवार जिक्र करदे ने। झूम के कह दो मिल गए मुस्तफा और क्या ये मिल गए मुस्तफा और क्या। आओ मुसलमानों रब्बे कायनात जब मंदिर करीम ने कुरान नाज़िल फरमाया मेरे नबी की जदों बारी आई अल्लाह रब्बे कायनात ने फरमाया कुरान अंदर फरमाया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। ताकि बोल सुभान अल्लाह। तो अपनी बारी आई फरमा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। जब नबी की बारी आई फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। जब अपनी बारी आई फरमा अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। जब नबी की बारी आई अल्लाह फरमाता वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। जब कुरान की बारी आई फरमाया हुदल लिल आलमीन। अवाम अहले सुन्नत जिंदाबाद, अवाम अहले सुन्नत तुसी जिंदा जे ते असीं जिंदा हो। ये तुसी मर गए तो सानू पैसे कितने दे। प्यार न बोलो सुभान अल्लाह। अज़ीज़ान गिरामी मेरे करीम आका अलैहिस्सलाम दे गुलामो अपनी बारी आई फरमा मैं कायनात दा रब मैं कायनात दा रब मैं कायनात दा रब मैं कायनात दा बोलो बोलो मैं कायनात दा रब। जदों अपनी बारी आई मुसलमान भाइयों रब्बे कायनात जल मंदिर करीम ने फरमाया मैं कायनात दा रब। इस तो पहले एक बात होर अर्ज कर देवां अल्लाह रब्बे कायनात ने ज़बूर अता फरमाई है ते चंद बंदियां वास्ते चंद बंदियां वास्ते मिस्र ज़बूर नाज़िल होवे चंद बंदियां वास्ते अंजील नाज़िल होवे ते सिर्फ ईसाइयां वास्ते तौरात नाज़िल होवे ते जनाब वाला सिर्फ मखसूस लोगों वास्ते। ते जदों कुरान की बारी आई प्यार नाल बोलो ना प्यार नाल बोलो सारिया किताबां नाज़िल हुई ने चंद लोगों वास्ते मखसूस तबके वास्ते कुछ शहर वास्ते उन्होंने होर नहीं पढ़ सकता दूसरे वास्ते नहीं। तो जो कुरान की बारी आई अल्लाह ने फरमाया मैं कायनात दा रब हां मेरा नबी कायनात दा रहमत है। हौली हौली सुभान अल्लाह के तू समझा नहीं है। मैं क्या अल्लाह कायनात दा रब नबी कायनात दा रहमत लिल आलमीन। तो जो आई ना बारी कुरान की हाय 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 जब बारी आई ना कुरान की अल्लाह ने फरमाया उधर की फरमाया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। नबी की बारी आई थी आख्या रहमत लिल आलमीन। जब कुरान की बारी आई फरमाया हुदल लिल आलमीन। मेरा कुरान कायनात वास्ते हदायत बन के आया। यार ना बोलो सुभान अल्लाह। आओ मुसलमान भाई जिन्हें कुरान का प्यार किया जिन्हें कुरान का मोहब्बत की जिन्हें कुरान का अकीदत रखी रब्बे कायनात ने इतना शान अता फरमाया जेड़ा कुरान नाल मोहब्बत करदा है रब को
ہے رب ان نال محبت کردا ہے اس واسطے میرے کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کرتے ہیں اپنی اولاد کو قرآن سکھایا کرو اپنی اولاد کو قرآن سکھایا کرو اپنی اولاد کو قرآن سکھایا کرو جب قیامت دا دن ہوے جب قیامت دا دن ہوے گا ہائے ہائے نفسا نفسی دا عالم ہوے گا ہر ایک نو اپنی اپنی پئی ہوے ہر ایک نو آ جڑے کہندے نا کہ جڑے کہندے سی مراں گے نال تیرے اچھی تیرے نال ہاں دکھ سکھ دے نال ہاں انہاں نو اوتھے لبھی جنہاں دی خاطر آپ سارا کچھ کر دیں اٹھے کام سیدھے کام جنہاں دی خاطر جی پھر ویکھو نا یارانہ جو ہویا تے یاراں دی خاطر یہ جھوٹ نہ بولیا تے پھر کی کریے ہائے ہائے سن مسلمان کدے کھلیا بیٹھ کے سوچیا کر کہ جڑے یاراں دی خاطر اٹھے کام پہ کرنا ہو ان یاراں نے قبر چ تے کام کو نہیں ہونا ان یاراں نے حشر چ تے کام کو نہیں ہونا حشر چ کام آنا تو مدینے دے تاجدار نے کام آنا رمضان نے کام آنا رب دے قرآن نے کام آنا اس واسطے مسلمان نے یاری قرآن نہ لا کے رکھ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب قیامت دا دن ہوے گا قیامت دا دن ہوے گا نفسا نفسی دا عالم ہوے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب کائنات انہاں لوگاں نوں بلائے گا جڑے قرآن نال محبت کرنے والے نے قرآن نال پیار کرنے والے نے قرآن نال محبت کرنے والے نے عام مسلماناں قرآن نال محبت کرنے والے ہیں رب کائنات قیامت والے دن اپنی کرم نوازیاں فرماوے گا فرمایا تسی او بندے جے تسی او بندے جنہاں کول مال بھی سی ڈنگر بھی موجود سن جنہاں دا کاروبار بھی موجود سی جڑے کاروبار بھی کرتے سن تجارت بھی کرتے سن انہاں دے مال ڈنگر نے میرے قرآن کو دور نہیں کیتا میرے قرآن کو دور نہیں کیتا تسی میرے قرآن کی تلاوت کرتے رہے تسی میرے قرآن نال محبت کرتے رہے آؤ اج تانوں نورانی تاج پہنا دیندے ہاں آؤ تانوں نورانی تاج پہنانے تے جڑا پھر قرآن نال محبت کرے تے قرآن نو عشق مصطفیٰ نال پڑھے سبحان اللہ سن مدینے دا تاجدار ہوندے تے کیویں کرم فرماندا ہے حضرت مجدد افسانی رحمت اللہ علیہ اپنے ملفوظات کے اندر لکھ دینے کہ سر زمین ہند اس وقت کیونکہ ساری زمین ہندوستان دی سی آپ فرماندے نے ساری زمین تے 4 قرآن دے قاری رہندے سن پیار نال بولو 4 قرآن دے قاری رہندے سی اللہ سلامت رکھے جڑے بولے ہو تے جڑے نہیں بولے اللہ نے بولن دی توفیق دے ایتھے بولن دی توفیق دے باہر نہیں آہو کئی بندے ایتھے نہیں بولتے باہر جا کے بولتے ہوندے نے میں انج ہو گیا میں آخری جمعہ خدا دی قسم دنیا دی سختی کٹ ہے دنیا دی بےزتی کٹ ہے قبر دی تے حشر دی بےزتی بہت ڈاڈی ہے کئی بندے نو بڑا وٹ لگدا ہوندا جی ساڈی بےزتی ہو گئی 4 بندیاں دے وچ میں کہ اتنے تو پھر بھی چلو اپنے نے وہ پنڈ دے نہیں تے جدو قیامت والے دن تیرا چٹا پٹھا کھولیا تے بابے آدم دی ساری اولاد ہوے گی اتنے تے اپنے بھی ہون گے تے بگانے بھی ہون گے تے بگانے دے سامنے جناب والا پھر لگیا ہوگا پوسٹر کہ حضرت صاحب دا نامہ مال ہوے کدے اس کے بارے سوچیا ایتھے 1 منٹ دے اندر جناب والا ایک دوسرے نال منہ بنا کے پھر لے پھرنے وہ جی ساری بےزتی کر دی تھی انہیں میں کہا کوئی بےزتی کوئی نہیں میں ماہ رمضان دی مہینے دی عزت دی قسم دے کے کہنا میں تاڈے ہاتھ جوڑ کے کہنا خدا دا نا جی کہ میرے کو کوئی غلطی ہے تے مینوں معاف کر دیا آن دی ریکارڈ میں کہہ رہا معافی دے مانگدا پیا کیونکہ قیامت والے دن معافی منگنی بڑی اوکھی ہے اتنے حساب کتاب دینا بڑا اوکھا جی میں اتنے بندیاں دی موجودگی دے اندر میں تاڈے سارے کو معافی دا طلبگار ہوں کہ میرے کو کوئی دل آزاری ہوئی ہوئے حالانکہ میں کسی دی دل آزاری کسی ذاتی طور پہ اگر کسی دی ہوئی ہوئے گی تو ذاتی طور پہ میں کوئی گل نہیں کی تھی ذاتی طور پہ ممبر تے بیٹھ کے کوئی گل نہیں کی تھی ذاتیات باہر ہوندیاں نہیں مسیح ذاتیات نہیں ہوندیاں میری تقریر چ بہن ہوتا نا تا ذہن بنا کے بیٹھی رہے کہ تین ذہن بنا کے نہیں بیٹھی رہے جدو رب دا قرآن سنیا جائے تو عزیزاں گرامی سن حضرت مجدد الثانی شیخ سرہندی رحمت اللہ علیہ فرماندے ساری زمین تے 4 قرآن دے قاری رہندے سن
4 قرآن دے قاری رہتے سن. ایک دن قرآن دی تلاوت پہ کر قرآن دی تلاوت پہ کر قرآن دی تلاوت کردے نا کوئی گھوڑا سوار آئے تو یہاں کے کول کھلو کے قرآن سنن لگ پے. انہوں گھوڑے سوارا نے تھوڑی دیر قرآن سنیا تو چلے گئے. وہ چلے گئے تو پیچھے ایک اور گھوڑا سوار آیا آن کے آنکھیں کہنے لگا قرآن دے قاریو اتنے مصطفیٰ تشریف لے سن. مزہ نہیں آیا اتنے مصطفیٰ کریم علیہ السلام تشریف لے کے آئے سن. تے قاریوں کی اکھاں کھل گئیاں آکھن لگے اسی تے مدینے کا تاجدار میں غریب تے مدینے کا تاجدار. آکھن لگے کنے اتنے سرکار تشریف لے سن تو کون ہے؟ آکھن لگے انا ابی ہریرہ میرا نام ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ. آکھن لگے تینوں کیویں پتہ بھی تے قرآن دے قاری آئے سن؟ تینوں کیویں پتہ قرآن دے تھے قاری آئے سن؟ آکھن لگا کل مدینے شریف کے اندر گنبد خضرا کے اندر میٹنگ ہوئی ہے. مصطفیٰ دی کچہری لگی ہے تے سرکار دی بارگاہ وچ میٹنگ ہوئی ہے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا کل سرزمین ہند تے 4 قرآن دے قاری نے جنہاں دے سینے وچ ساڈا عشق ہے تے قرآن دی تلاوت کردے نے اسی انہاں دا قرآن سننا تے اسی بھی کہنے ہیں سونے مدینے دے تاجدار اسی بھی گناہگار مدینے دا تاجدار اسی بھی تیرے غلام اسی بھی قرآن پڑھن والے ہیں یار سونیا ساڈے تے بھی کرم کر دے تے تھوڑی اڈ گیا کو کھلی رکھی ہے میں نے نہ والی باری اڑی گسانو سونے دی رب دی قسم ہن کوئی نہ خاموش رہے مل کے کیا تو ہو سکتا ہے جمعے دا دن ماہ رمضان مبارک دا مہینہ میں رب قبول فرما دے کھل رکھی ہے میں نے نہ والی باری اڑی گسانو. ہاں مزہ آ گیا محبت نہ بولو رب تعالیٰ کرم فرما دے ہو سکتا ہے کیونکہ ماہ رمضان مبارک دا مہینہ میں جمعے دی گھڑی ہے میری سرکار نے فرمایا جمعے دی گھڑی کے اندر ایک وقت یہ ہو جاوی آندا ہوئے جیڑی دعا منگی جائے قبول ہو جاتی ہے تے مدینے دا تاجدار اسی روز کے کھلی رکھی ہے نینا والی باری اڑی گسانو سونے بھی بولو بولو کھلی رکھی ہے میں نینا والی باری اڑی گسانو سونے بھی کدوں آوے گی اے آقا تیری سواری اڑی گسانو اللہ سلامت رکھے کدوں آوے گی اے آقا تیری سواری اڑی گسانو مگر چلے انسان کی وسا. ہائے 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 قدر رو کے مصطفیٰ نے پکار دی. یہ تو قرآن دے قاری سن نا ایمان والے سن تے مصطفیٰ نے کرم فرما دیتا. ہن ایک ہندو دی گل نہ سناواں ایک ہندو دی گل نہ سناواں ہووے ہندو تے کرے قرآن نال پیار قرآن تے بگانیاں نوں نوازدا ہے. پاکستان ہندوستانی تقسیم نہیں ہویا. لاہور دے اندر 2 کتب خانے سن. ایک درسی کتب خانہ سی دوسرا کتب خانہ بھی غیر مسلم دا سی. نویل کشور ان دا نام سی ہے ہندو سی کتاباں چھاپدا ہوندا سی تے ادب کٹ کے پیدا ہویا سی. خدا دی قسم ادب کٹ ہے ہندو سی پر ادب کٹ کے بھریا ہویا سی. بس آخری گل کر کے ختم کر لگا. انہیں پریس لگایا ہوا ہے تے جس کمرے دے اندر قرآن پاک چھاپدے سن نا کیونکہ ان کا کام سی کتابیں چھاپنا تو قرآن چھاپنا تے جس کمرے دے اندر نویل کشور او جناب والا جس کمرے دے اندر قرآن پاک چھاپدے سن نا آپ
تے کسی ملازم نو جُتی نال جان دی اجازت نہیں سی، جُتی نال جان دی اجازت نہیں. خدا دی قسم دل روندا ہے جیڑی اج قرآن نال حالت بڑی کھلوتی ہے. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر، گر درس قرآن ہم نے بلایا نہ ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھلایا ہوتا. میں اپنی ہوش کے اندر اللہ پاک میری نانی جی کی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. میری نانی جی جدو زندہ سننا سانو کدے اس مکان دی چھت تے چڑھ نہیں سی دیندیاں جس کمرے دے اندر قرآن پیا ہوندا سی. جس کمرے دے اندر قرآن پیا ہوندا سی صاحب کدے سانو اس کمرے دی چھت تے نانی اما چڑھن نہیں سی دیندیاں. حالانکہ میں لاڈلا بھی بڑا سا. ایک دفعہ چڑھن لگا تو میں نے رات کو انہوں نے تھپڑ مارے فرمان لگے تین پتہ نہیں ہے تھلے قرآن پیا ہے. بچہ تھا نا چھوٹا تو بچے نے پتہ نہیں ہوتا نابالغ بچہ مطلب کر لینا کسی کیا کرنا کہ جس کمرے کے اندر قرآن پیا ہوئے ہوں قرآن گلیاں چ رلتا پھرتا ہے، قرآن ردیاں چ رلتا پھرتا ہے، قرآن اخباراں تے رلتا پھرتا ہے. قرآن خدا دی قسم پچھلے دن ویکھیا گندیاں نالیاں دے وچ قرآن رلتا پھرتا ہے. ہجے تکر وقت مسلمانوں ہوش دے ناخل لے لو. خدا دی قسم اٹھا کے کہنا وا اج بھی عزت چاہتے ہو تو قرآن نال پیار کرو، قرآن نال محبت کرو، قرآن نال عقیدت رکھو. ہندو جس کمرے دے اندر قرآن چھپدا سی جتی سمیت کسی نے جان نہیں سی دیندا، انہیں پورے ملک دے وچوں ایسے بندے لبے جڑے پکے حافظ سن، انہوں نے تنخواہ بھی زیادہ دیندا سی، تنخواہ بھی زیادہ دیندا سی، تنخواہ بھی زیادہ دیتا تھا. جب ان سب کو ملا لیا پھر دو بندے رکھے جو لڑتے پھرتے رہتے تھے، چلتے رہتے تھے، اور ان کا کام تھا کہ جہاں قرآن کا کوئی بر گرا انہوں نے اٹھایا، چوم کر ان کو سنبھالا، پھر قرآن کو پیار اور محبت کے ساتھ دفن کر دیا. انڈیا پاکستان کی تقسیم ہو گئی. انہیں اپنی پریس چکی اتوں تے دلی لے گیا. دلی جا کے بھی جناب والا انہیں یہ کام شروع کیتا. دلی جا کے بھی انہیں یہ کام شروع کیتا. قرآن کی عظمت دیکھو، انہیں جا کے دلی میں یہی کام شروع کیتا. وقت گزرتا گیا، بیمار ہو گیا، بچے نے کاروبار سنبھال لیا، بچے نے بھی قرآن شائع کرنا شروع کر دیتا. ایک وقت آیا کہ نویل کشور جڑا ہے فوت ہو گیا، مر گیا. ہندوؤں کا کام کی ہوتا ہے؟ جلانا. ہندوؤں نے جناب والا اپنی وہ گھاٹ تے لے کے آئے جتنے مردے جلاندے سن، اوتھے لیا دلی دے اندروں آلہ قسم کا گھیو منگوایا تے بڑا گھیو منگوایا، کان کے جناب والا ان دی چیخا دے اتنے پایا. جدو چیخا دے اتنے پایا تے چیخا نو اگ لان تے اگ لگے تے ٹھنڈی سبحان اللہ اگ لگے نہ اگ لگے. انہاں ہندوؤں نے جتن کر لیا. دلی کے اندر خبر ایک پھیلی جی میں آگ پھیلتی ہے کہ نویل کشور کی جناب والا وہ جڑا ہندو ہے ان دی میت نو ان دے جسم نو آگ لگتی نہیں گی، ان دی کار نو آگ نہیں لگتی پئی. لوگ دوڑ کے آ گئے. دلی دا امام بخاری نو پتہ لگیا، دلی دی جامعہ مسجد دا امام بخاری تشریف لے کے آ گیا تے امام بخاری نال ان دا یارانہ سی، ان دا یارانہ سی. امام بخاری دے نال اٹھ دا بیٹھا رہتا سی. امام بخاری آن کے پنڈت نو کہنے لگا، پنڈت جی تسی سارے انڈیا دا تیل تے گھیو کٹھا کر لو نا تے جنے دی میت نو اگ نہیں لگے گی، جنے دی میت نو اگ نہیں لگے گی. انہوں نے کہا کیوں؟ انہوں نے کہا تینوں پتہ نہیں ہے قرآن نال محبت کردا سی، قرآن نال محبت کردا سی. ایک ہندو ہو کے قرآن نال پیار کرے تے رب ان دی میت نو سڑن نہیں دیندا. رب ان دی میت نو سڑن تے جیڑا مسلمان ہو کے قرآن نال محبت کرے گا تے رب دا رسول کتنا کرم فرمائے گا. جیڑا بچہ کدھر نہیں نہ پڑھدا ہوندا انہوں قرآن پڑھانا شروع کر دیتا ہے. اچھا پھر کدے سوچیا کرو یار، ویسے نہ کدے کلے بیٹھ کے نہ میری گل سوچی ضرور، کلا بیٹھ کے جس حافظ نو تے جس مولوی نو تے جس علامہ نو اپنی نظر دے اندر آپ حقارت نال ویکھنے ہاں تے ان دے خلاف ہونے ہاں، کدے سوچیا کر کہ رب ساڈی نماز ادو تک قبول نہیں کردا
جڑے مولوی تے جڑے حافظ قرآن نو اسی حقارت دی نظر نال ویکھنے ہاں جدوں تک اون دے پیراں دے وچ سر نہ رکھیے کدے سوچی کل کر بیٹھ کے کلا سوچی کدے کہ مولوی نو تے حافظ قرآن نو رب نے شان کنی دتی ہے کہ پنڈ دا بھاویں جناب وال آل افسر کیوں نہ ہوے ملک دا وزیر اعظم کیوں نہ ہوے جدوں تک اے نہیں نہ آکھے گا پیچھے اس امام دے آکھنا پائے گا کہ نہیں جدو نماز پڑھنی ہو تو کی آکھنا ہے یہ آکھے نہیں آکھے گا تو انہی نماز جماعت نہ ہونی نہیں اے رب نے شانہ عطا فرمائیاں نے قرآن نال محبت کرو قرآن نال پیار کرو ماہ رمضان دا مہینہ گزر چلیا ہے دوبارہ زندگی دے اندر پتہ نہیں نصیب ہونا کہ نہیں ہونا قرآن نال محبت لازمی کرو صبح اٹھو قرآن پڑھو جس سینے دے اندر قرآن دی کوئی تھوڑی جی دولت محفوظ نہیں نا میرے مصطفیٰ نے اس نو ویران کار آکھیا ہے اللہ پاک دی بارگاہ دعا ہے کہ اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے اعلان سماعت فرما لو